پیچھے قربانیاں کتنیاں نے کوئی ویکھنا پسند نہیں کرتا، لیکن ویندا ہے کہ سامنے نظر آ رہے ہیں بڑیاں عزتاں نے، لیکن اے تے ویکھ اے دے پیچھے حالات کیسے نے، اے دے پیچھے حالات کن حالاتاں تے کن راواں تو گزر کے کیڑیاں آزمائشاں تو گزر کے اس مقام تے آ گیا ہے۔ سونیا اللہ مقام تے عزت تے ادب تے شہرت اس وقت عطا کردا ہے جدو بندے اندر صبر آ جائے، بندے اندر حوصلہ تے تحمل آ جائے، بندے اندر شکر گزاری آ جائے، بندے دے اندر اللہ دا توکل تے رب تے بھروسہ آ جائے، رب تے یقین کامل ہو جائے۔ سونیا رب نے حکم دیتا ہے جناب ابراہیم نے پتر نو مل کے بولو، پتر نو کی کیتا ہے؟ نہیں بول دے پے کی گل ہے؟ پتر نو کی کیتا ہے؟ پتر نو قربان کیتا ہے۔ اینا آیتان دا ترجمہ کسے اہل دل نے بڑے پیارے انداز دے اندر کیتا ہے۔ یار اونے تے موتی پرو چھڑے نے، ذرا توجہ کرنا۔ کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تعمیل، کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل جان نثار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل، حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل، جلدی کر تو پیارے بیٹا منگیا رب جلیل، ہنس کے بولیا جوان، ہنس کے بولیا جوان، ہنس کے بولیا جوان، جلدی کرو ابو جان میں تیار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا اسماعیل وفادار ہو گیا۔ امی جان نے لال اپنے نو جاواں نال سجایا، امی جان نے لال اپنے نو جاواں نال سجایا۔ سونیا بندہ 2-3 مہینے پہلے قربانی دا جانور کر اندر لے کے آندا جائے، اس جانور نو 2-3 مہینے پالن تو بعد جدو بندہ گلے تے چھری رکھ دائے، بندے دے جسم دے رونگٹے کھڑے ہو جاندے نے، بندے دا دل نہیں کردا کہ انو ذبح کر دے ماں۔ باس دے بچیاں دا جانوراں دے نال اتنا پیار پہ جاندا ہے، وہ ضد کر دے نے کہ نہیں گلے تے چھری چلن دینی، لیکن ماں تیری استقامت تو قربان جاواں، ماں تیریاں قربانیاں تو قربان جاواں، ماں تیری شکر گزاری تو قربان جاواں، ماں تیرے صبر تو قربان جاواں، ماں تیرے تحمل تو قربان جاواں۔ ایسیاں ماواں تے گو پتر کیویں دے تے ماواں حوصلے دین والیاں، ماں خود پہ تیار کر دی اج میرا پتر اللہ دے رستے تے ذبح ہون واسطے جا رہے آئے۔ سونیا اے جے ماں دیاں محبتاں بھی ایک طرف ہے، لیکن اللہ دی محبت دے اوپر اپنی محبت نو سامنے نہیں رکھیا، بلکہ اللہ نو سامنے رکھے ہے، او دی محبت نو سامنے رکھ کے آندیاں کی نے۔ امی جان نے لال اپنے نو جاواں نال سجایا، جان دیواری لخت جگر نو سینے نال ہے لایا، میری پیاری اماں جان کی آندے نے بیٹے، میری پیاری امی جان تیرا اللہ نگہبان خریدار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا اسماعیل وفادار ہو گیا، میرا پیارا اسماعیل وفادار ہو گیا۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔